فرمایا اکتب یا عبداللہ میرا نبی فرمایا اے جگری عبداللہ میرے ہر گل نو لکھ لیا کر میں اپنے مردی نال بول دائی نہیں میں تیادہ بولنا جدو اللہ دے طرف وی آ جاندے وی روح الامین میرے سے وی لے کے آ جاندے میں اپنی مرضی نال گل کردا نہیں کون فرما رہے میرے تیرے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرما رہے میرے نبی پاک مدینے دے اندر نے اللہ تو انہوں بھی لائے جائے اللہ مکہ بھی وکھا دے مدینہ بھی وکھا دے تے ایسے سارے وکھا دے کڈے قسمت والے لوگ نے اور مدینے دے گل آئی ہے تے میں محبت نال ترانہ بولدا جاواں نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نکی میں چھاتی تساں کھلار دیتے ات چل دی رہی سرکار میرے اندے موڑے دے پاسے ویکھننو تسی موڑ موڑے ول ول ولیوں نی تسی کڈیاں قسمت والیاں جے سن شہر مدینے دیو گلیوں ہاں نبی علیہ السلام مسجد نبوی دے اندر بیٹھے ہیں اینج میرے نبی نے ہاتھ کڑے ہیں فرمایا میرے سے آبا میں نبی تو انہوں کہہ رہا ہائے بصرے دے اندر ہائے حجاز دے کے علاقے ان دے اندر آگ لگ جائے گی آگ کی لگ جائے گی آگ لگ جائے گی تے نبی علیہ السلام فرمایا کہ تے میل دے سفر یعنی بصرے دے اندر اونٹ چل رہے ہونگے اونٹ رات دا وقت ہوئے گا تیام ملا تو اونا دیاں کوہانا نظران لگ جان گیا اونا دیاں کوہانا نبی علیہ السلام نے فرمایا اتنے میل تقریبا 65 کلومیٹر دے 66 کلومیٹر دے قریب بن جاندے نے انہا دور نبی علیہ السلام نے وایا دس دیتا ہے فرمایا حجاز دے اندر آگ لگ جائے گے تے بصرے دے اندر اونٹ نظر آن کے اونٹ سیابہ بیان کر دینے نبی علیہ السلام اس دنیا تو چلے گئے 665 ہجریہ یعنی 600 سال گزر گئے اس گلنو نبی علیہ السلام نے جڑے گل آکھے ہے فرمایا 600 سال دے بعد اسی اپنی آنکھاں نال ویکھیا ہے حجاز دے اندر آگ لگ گئی ہے آگ تے 3 میلاں تک مدینے والے لوگ پہاڑوں دے اوپر چڑھ گئے نے تے نہ نظرہ ماریاں نے نظرہ 3 میلاں تک اونٹ چل رہے نے بصرے اندر انہاں دیاں کوہانا نظر آئیاں نے تے صحابہ بول اٹھے بول آندنے بن نجم اذا خوا ما ظل صاحبكم وما غوا وما